محمدی سٹی سینٹر فتح گڑھ ایجنسی روڈ ویل پورہ سیالکوٹ. رابطہ محمد علی 030061337113. محمد عثمان 030061711415. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. الحمد للہ وکفا والصلاة والسلام علی من لا نبی بعدا. اما بعد فإن خیر الحدیث کتاب اللہ وخیر الہدی ہدی محمد صلی اللہ علیہ وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي. یہ کو تھوڑی رہن دو. رب زدنی علما رب زدنی حلما رب زدنی فہما رب زدنی عملا. اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم. ومن اضل ممن يدعو من دون اللہ من لا يستجیب له الى یوم القیامة وهم عن دعائهم غافلون. قال النبي صلى الله عليه وسلم إن الله حي كريم يستحيي من عبده إذا رفع يديه إليه أن يردهما صفرا. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. ہر قسم دی حمد و ثنا بزرگی کبریائی تنہائی یکتائی بڑائی عبادت لائق ریاضت لائق وحدت لائق اللہ مالک العلام اللہ وحدہ لا شریک دی ذات پاک
درود و سلام امام الانبیاء حبیب کبریا احمد مصطفیٰ امام کل ختم الرسل امام نبیاں شاہ رسولہ نیر تاباں امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ جناب سیدنا حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے صاحبو عزیز ساتھیو بزرگو اور دوستو، اللہ پاک دا بہت بڑا احسان ہے کہ جس مالک نے سانو مسلمان پیدا فرمایا، اور اس مالک دی مہربانی کہ جس نے سانو امت محمد صلی اللہ علیہ وسلم دا فرد بنایا، اور اس تو بڑھ کے اس دا احسان اور فضل ہے کہ اس نے ساڑی رہنمائی واسطے سانو جہنم کو بچان واسطے جنت رستہ دکھان واسطے اپنی مقدس اور مطہر کتاب قرآن مجید جیسا تحفہ عطا فرمایا۔ اللہ پاک کو دعائے ہے اللہ تعالیٰ صحیح معنی دے اندر کتاب و سنت نو سمجھ کے اید نال محبت کر کے اید تے عمل کرنے دی توفیق عطا فرمائے۔ سب تو پہلے میں گزارش کراں گا جڑے احباب باہر ایک سائیڈ تو ہو کے بیٹھے نے، اشتہار دے ذریعے پروگرام تے حویلی دے اندر سی، لیکن تواڈے اتے خصوصی شفقت فرما کے انتظامیہ نے تھانوں مسجد دے اندر دعوت دی تھی، تے مسجد دے اندر جدو آ گئے ہو پھر بالکل اگے آ جو۔ بڑے انعام والے لوگ نے جڑے حویلیوں نکل کے مسجد سے آ جائے۔ مسجد ایک بڑی برکت والی جگہ، حویلی عام طور تے ساڑھے نزدیک جانوراں دے بنن والی جگہ ہوندی، بار توحید دی گل کسے جگہ تے بھی ہو سکتی، لیکن جڑی انتظامیہ نے انڈا احسان کیتا کہ حویلیوں کڈ کے مسجد چ لے آندا، ہن اسی پھر جانوراں وانگو کھلرے پلرے بیٹھے رہیے تے پھر ساڈا ہی قصور ہے، انتظامیہ دا قصور کوئی۔ بزرگ بندے بے شک ڈھول لاؤ جتھے مرضی، کسے نو کوئی پابندی نہیں، لیکن جڑے نوجوان میری گل سمجھ دے پنجابی سے میں کہہ رہا کہ گزارش ہے باہر بہن دی بجائے مسجد دے اندر تشریف لے آؤ۔ جڑا بندہ اندر تشریف لے اللہ انہوں بیت اللہ دی زیارت نصیب فرمائے۔ سودا اجے بھی انہاں تک اثر نہیں ہویا، اچھا اللہ جڑا جلدی آ جائے اللہ انہوں ایسے سال نصیب فرمائے۔ اجے بھی کئی بندے جڑا مار بیٹھے نے اٹھ دے نہیں پہ، پھر جڑا آئے اللہ انہوں کسے دے خرچے جو نصیب فرمائے۔ ہون تے گھبران والی گل کوئی نہیں ہے، میں گسے والی گل ہے کہ پھر بھی بندے نہ اٹھن، تے پھر مرضی والی گل ہے توحید دی گل سنن واسطے آئے نے، بندے پکے نے، انہاں نوں ہور کو گل سنانی چاہیے۔ توحید والے بندے پکے، جس طرح توحید والے پکے ہوندے وے بندے پکے بہ گئے نے باہر۔ اچھا اللہ تعالیٰ تہاڈی حاضری قبول فرمائے۔ بندہ گناہگار آ لیکن مسافر آ، اور مسافر بندے دی اللہ دعا رد نہیں کر دے، اس واسطے دلو دعاواں لینیاں چاہیے۔ کئیاں واسطے میں دعا کیتی ہے اتوں کیونکہ یہ بھی بندے نہیں اٹھے، تے جڑے اندر بیٹھے انہاں واسطے میں دلو دعا کر لگا، یا اللہ جڑے محبت دے نال پیار دے نال مسجد دے حال دے اندر امام خطیب دے قریب ہو کے بیٹھے، اللہ تو انہاں نو اپنی رحمت دے انہاں ہی قریب فرما لے، انہاں دے گھراں دے تے اپنی رحمت فرما دے، انہاں تے اپنا فضل فرما دے۔ جڑے دور ہو کے بیٹھے یا اللہ انہاں نو قریب ہوندی توفیق عطا کر دے۔ توجہ کرے اجے میں انتہائی ممنون اور مشکور ہاں، بلا تمہید اپنی بات نو کرنا چاہنا۔ محترم جناب فاضل نوجوان حضرت مولانا حافظ محمد حسن مدنی صاحب حافظہ اللہ تعالی، بھائی حماد سلیریہ صاحب، اور اسی طرح مسجد انتظامیہ اور آج دے پروگرام دا انتظام کرنے والے بھائی سعید مغل صاحب، حاجی نواز صاحب، حاجی یعقوب صاحب حافظہ اللہ تعالی، اور جنہیں تسی احباب تشریف فرماؤ، تسی بھی پروگرام دی جان اور شان ہو، اللہ تعالیٰ تمام دی حاضری اپنی بارگاہ چ قبول فرمائے۔ آمین۔ ٹھنڈی ٹھنڈی کہندی ہو، اے آمین سانجی ہے، ٹھنڈی آمین دے نال جلسہ لمحہ ہو جاندہ ہے، اس واسطے شروع دے اندر تسی انج ہو جویں 3 دن ہو گئے تانوں جلسہ سن دے ہاں،
ہن اکے پیو مولوی دعا کرن تے اسی گھراں نوں جائیے اجے ابتدا ہے تسی اینے ٹھنڈے ہو تے بعد والیاں دا کی حال ہونا ہے تواڈے کول خطیب پاکستان حضرت مولانا عبداللہ نثار صاحب تشریف لے آ رہے نے تے او ایسا مجمع ایسا ماحول بناؤ کہ تواڈے نال گل کر سکن اللہ تواڈیاں تمام قسم دیاں روحانی جسمانی بیماریاں دور فرمائے توجہ کرے آجے قرآن پاک دی جڑی آیا کریمہ میں پڑھی ہے نا پروگرام دے حوالے دے نال عقیدہ توحید سیمینار توحید اللہ دی وحدانیت دا ایسا عظیم جز ایسا فرید ہے بنیادی بلکہ اصول ہے مسلمان واسطے کہ جنی دیر تک عقیدہ توحید دا اعلان اقرار نہ کرے انی دیر تک مسلمان ہو سکدا انی دیر تک مسلمان نہیں ہو سکدا عقیدہ توحید نو اپنان تو بعد لا الہ الا اللہ کہن تو بعد پھر بندہ مشرک بندہ جے گل یاد رکھے آجے کئی بندے نا اس گل تو غصہ کر جاندے جڑے بندے نے عقیدہ توحید نو منیا ہی نہیں نا وہ بندہ مشرک ہو سکدا وہ بندہ کافر ہے نقطے دی گل سمجھے آجے میں تو انہوں مشرک بنا نہیں آیا لیکن مشرک واسطے شرط ہے کہ اللہ نو بھی مننے تے اللہ دے نال تسے کسے غیر نو بھی من اونوں مشرک آندے جنہیں اللہ نو منیا ہی نہیں وہ مشرک نہیں ہوندا وہ کافر ہوندا ہے کئی بندے یہ کہندے نے جی کلمہ پڑھ کے مشرک کیویں ہو سکدا ہے اصل دے اندر مشرک ہوندا ہی ادو ہے جدو بندہ اللہ نو مندا ہے جڑا اللہ نو نہ منے وہ مشرک ہو سکدا وہ کافر ہوندا وہ کی ہوندا ہے جے گل سمجھ آ رہی تے میرے نال بولنا ہے تاکہ میں گل اگے چلاواں جڑے بندے نے اللہ نو نہیں منیا وہ کون ہوندا ہے جڑا اللہ نو بھی مننے تے غیر نو بھی مننے انہوں کی آندے نے مشرک توجہ کریا جے جڑی میں بات سمجھانا چاہنا اسی کلمہ پڑھیا اسلام دے اندر داخل ہو گئے اللہ دے نبی بھی اس دعوت نو لے کے آئے اس مشن نو لے کے آئے ہر نبی نے آ کے یہی دعوت دیتی ہے کہ لوگوں اللہ تو علاوہ کوئی الہ نہیں کوئی مشکل کشا نہیں کوئی حاجت روا نہیں کوئی بگڑیاں بنانے والا نہیں قرآن پاک نے بھی زور دے کے یہی دعوت دیتی ہے کہ اللہ دے اختیار دے اندر اللہ دے قدرت اور او دی ملکیت دے اندر کوئی او دا ساتھی نہیں کوئی او دا ساجی نہیں لیکن اسی اپنے ذہن دے اندر ایک خیال بنا لیا کہ مسلمان بندہ جڑا ہے اے مشرک نہیں ہوندا لیکن بنیادی بات ہے کہ شرک واسطے پہلے اللہ دی وحدانیت نو یا پھر اللہ نو مننا ضروری ہے اللہ نو جنہیں منیا پھر غیر نو منیا پھر بندہ مشرک ہو جاندا ہے تے ساڈے بیڑے غرق ہوندے جا رہے نے اس وجہ تو کہ لوگ ساڈے عقائد دے نال کھیل دے نے لوگ سادہ لوگاں دے جناب ایمان دے نال کھیل دے نے اے کہہ کے کہ فلاں جگہ تے چلے جو اللہ نہیں جے سندا فلانی جگہ تے جا کے سناؤ گے تے اللہ سندا ہے اللہ دی قیمت اسی اینی کم کر دیتی ہے اینی گھٹا دیتی ہے بڑی سادگی دے نال اور کم علمی دی وجہ تو لوگاں دے نال کھلواڑ کیتا جا رہا ہے اے اس معاملے دی وجہ تو کہ دعا اللہ نہیں جے سندا تے دوسرا جڑا ہے کسے کل جاؤ گے او دا راج رستہ وسیلہ پاؤ گے تے پھر دعا سنی جانی توجہ کریا جے باتاں میں سمجھانی ہے چند منٹ میرے کول وقت ہے لیکن میں اس وقت نو ضائع کرن واسطے نہیں آیا میں چند منٹ دی حاضری دے اندر کچھ نہ کچھ تواڈے پیڑ پلے پانا چاہنا توجہ کریا جے اج معاملہ بگڑدا کیوں جا رہا مسلمان ہون دے باوجود اللہ ذوالجلال والاکرام تو دور ہوندا جا رہا ہے اللہ دی وحدانیت تو پیچھے ہٹدا جا رہا وجہ کی ہے سبب کی ہے عقائد و نظریات دے اندر فرق آ گیا او دے اندر باطل داخل ہو گیا شیطان نے داخل ہو کے ورگلا لیا پریشان کر دیتا کہہ دیتا نہیں اللہ نو بلانا ہے اللہ نو ملنا ہے اللہ دے نال گل کرنی ہے جس طرح کسی افسر دے نال گل کرنی ہوئے رستے دے اندر سیکٹری یا او دے پی اے نو ملنا پیندا ہے کسی جج تے وکیل تو جو میرے ول فرمایا جے ذرا کسی جج تے جناب کسی بڑے افسر نو ملنا ہے اے دے واسطے وکیل کرنا پیندا ہے پہلی گل سنیا جے اوے اللہ تبارک و تعالی دی ذات اتنی منفرد ہے فلا تضربوا للہ الامثال اللہ دے بارے اندر عقلی طور تے بھی بندیاں دیاں مثالاں بیان کری دیاں اور دوسری بات جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام نو
اللہ ذوالجلال والاکرام نے حکم فرمایا میرے ابراہیم علیہ السلام دا ذکر کرو. حضرت ابراہیم علیہ السلام نے دعوت کی دیتی ہے. فرمایا اذ قال لأبیہ یا ابتی لم تعبد ما لا يسمع ولا يبصر ولا یغنی عنک شیئا. ابا جی انہاں دی عبادت نہیں جے کری دی میری قوم دے لوگو, انہاں دی عبادت نہیں کری دی جڑے سندے نہ ہون, جڑے ویندے نہ ہون, جڑے پکڑ نہ سکدے ہون, جڑے چھڑا نہ سکدے ہون, نہ نفع دے مالک نہ نقصان دے مالک. حضرت ابراہیم علیہ السلام دے کولو قوم دے لوگاں نے سوال کیتا. فرمایا میری قوم دے لوگو اللہ دے بارے اندر اپنے اٹکل پچو نہیں لائی دا, دنیا دی مثالاں نہیں دے دیا, میں اپنے رب دی دعوت دے رہی ہاں, میری توجہ نال بات سمجھیا جے ذرا. حضرت ابراہیم علیہ السلام نے دعوت دیندیاں کی بات فرمائی ہے. فرمایا یا ابت انی قد جانی من العلم ما لم یاتک فتبعنی اہدک صراطا سویا. فرمایا ابا جی میں تواڈے نال کوئی عقلی دلیلاں نال گل نہیں کردا پیا, میرے کول آسمان تو وحی آئی ہے, میرے کول آسمانی علم آیا ہے. اللہ ذوالجلال والاکرام نے علم عطا فرمایا, اس علم دے ذریعے بات کر رہا. حضرات میں محبت نال دعوت دینا چاہنا اللہ دے بارے اندر اٹکل پچو نہیں لائی دا, اپنی عقل دیاں دلیلاں نہیں دے دیا, بلکہ وحی والا علم جڑا اللہ پاک نے سانو عطا فرمایا ہے, اس وحی والے علم دے ذریعے بات کری دیئے اللہ دے بارے اندر. اللہ دی کلام دی اندروں بات کرنی چاہی دیئے. یا آمنہ دلال امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم نے جڑی تعلیم دی تھی ہے او دے بارے اندر باتاں کرنیاں چاہی دی. اور میں تے کیا کرنا, اچھا تیری گل میں من لئیے, تو آکھے جناب جج نو ملنا ہوئے وکیل کرنا پیندا, کسے بڑے افسر نو ملنا ہوئے تے پھر او دے رستے دی اندر سانو کوئی پیے, کوئی سہارا, کوئی جناب چھوٹا بندہ جڑا انہوں تلاش کرنا پیندا جڑا بڑے افسر دے نال ساڈی ملاقات کروا دے, ذریعہ بن جے. میری گل سنے آجے ذرا پہلی گل فلا تضربوا للہ الامثال, اللہ دے بارے اندر بندیاں دی مثالاں نہیں دے دیاں. دوسری بات ہے وے اللہ دے بارے اندر عقلی گلاں نہیں کری دیاں بلکہ وحی دی بات اور علم دی بات کری دی. اور تیسری دی بات میں رد کرنا ہے چاہنا, جدوں کسے جج دے کول چلا جائیں, جج دے کول میں تو 2 4 10 بندے اکٹھے ہو کے چلے گئے ہیں, سارے اکٹھیاں نے بولیاں شروع کر دیتیاں. کسے دے کول چوری دا مقدمہ, کسے دا لڑائی دا مقدمہ, کوئی ڈکیٹی دے مقدمے اندر, کوئی قتل دے مقدمے دے اندر, کوئی بی بی خلا لیان واسطے گئی ہے تو کوئی طلاق دے مسائل دے اندر. جج دے سامنے کھڑے ہو گئے نے 10 بندے, اور 10 بندے ہی بولنا شروع کر دیتا. 10 بندے بول دے جا رہے نے, اور میرے تیرے رب دے بارے اندر جڑے بندے مسالاں دیندے نے, ذرا انہاں دی عقلی دلیل دا جواب بھی سنیا جائے. جڑے کہندے نے اللہ نو جویں جج نو ملنا ہے تے وکیل نو ملنا پیندا ہے, ایویں اللہ دے سامنے بھی وکیل کرنے پیندے نے. اللہ دی قسم اس بات دے پیچھے لوگاں دے عقائد و نظریات اور ایمان جڑے نے انہاں دا بیڑا گرک کیتا جا رہا ہے. ہن ایک جج کرسی تے بیٹھا ہویا, 10-20 بندے سامنے کھڑے نے, اے سارے اپنا اپنا مسئلہ لے کے یک زبان ہو کے بول دے نے. ہر بندہ اپنا مسئلہ فوری طور تے بول دا پہ, انتظار نہیں کردا. مینوں دسو کو دنیا دا جج ایسا ہے جڑا کٹھیا ساریاں دی گل سن لے؟ میری گل دی سمجھ آ رہی ہے نا؟ توجہ میرے وال فرمایا جے. ہن آن دی آمد دی ویلے نے اس واسطے بندیاں کئیاں ہونا ہے, کوئی داڑھی والے آن گے, کوئی بغیر داڑھی آن گے, لیکن توجہ میرے وال رکھنی ہے. جدو تسی ادھر ادھر توجہ کر جو گے نا, ادھی گل وچوں ویسے منوں بھول جانی ہے, کیونکہ میری توجہ تواڈے وال پوری ہے, تواڈی ہوئے یا نہ ہوئے. توجہ کرے اجے 10-20 بندے جج دے نال گل کردے نے پے, اکٹھے بول پے. ہن دسو کو دنیا دا جج ایسا کہ جڑا کٹھے 20 بندیاں دا سوال سمجھ لے, ہے کوئی ایسا؟ فلا تضربوا للہ الامثال, اللہ دیاں مثالاں بندیاں دے مقابلے تے دئی دیاں. دوسری گل سنیا جے, بندے 10 نے یا 15 نے یا 20 نے یا 2 نے یا 4 نے, انہاں دے اندروں اگر تو کہہ دے وے آہو جی سن لیندا ہے. میں کہنا چاہنا ایک ہور گل سمجھنا ذرا دلیل والی. ایک بندہ عربی بولن والا ہے, ایک انگلش بولن والا ہے, ایک فارسی بولن والا ہے, ایک پشتو بولن والا ہے, ایک جناب بنگالی, ایک سندھی, ایک انڈیا دی بولن والا, ایک فارسی بولن والا بندہ, سارے اکٹھے جمع ہو گئے نے. اے سارے واری واری بول دے لیکن بولیاں اپنیاں بول دے. انگریزی والا انگریزی اندر گل کردا ہے, فارسی والا فارسی اندر,
اندر، ہندی والا ہندی دے اندر، پنجابی والا پنجابی دے اندر، سوراکی والا سوراکی دے اندر، سندھی والا سندھی دے اندر۔ ہن دسو کیڑا جج ہے جنہیں ساریاں بولیاں پڑھیاں نے، جنہوں ساریاں بولیاں سمجھ آؤندیاں نے؟ کیڑا افسر ہے یا کیڑا بزرگ ہے؟ کیڑا بزرگ ہے؟ اور کیڑا بزرگ ہے جڑا دساں ویاں دیاں کٹھیاں سندا ہے؟ چار چفیرے تسی ویکھیا کوئی ایسی خبر مینوں دس دیو اج تے میلہ لگدا ہوئے تے کلا کلا بندہ بولدا ہوئے، اج تے جناب کٹ ہوندا ہوئے تے کوئی زبان والے لوگ ہون، اور نہ کوئی ایسا جج ہے جڑا ساریاں دیاں بولیاں ایک وقت دے اندر سن لوے، تے نہ ہی کوئی ایسا بزرگ ہے جدے کول ساریاں بولیاں دا علم ہے۔ اگر کوئی اللہ دا نیک بندہ، اللہ دا صالح بندہ ہے، او دے سامنے او دی زبان تو خیر زبان والا جا کے بول داوے۔ ہن مینوں دسو جدو بزرگ نو سمجھ ہی نہیں، جدو انہیں اپنی زندگی دی اندر او بولی پڑھی نہیں، تے او دی بولی سمجھ سکے گا؟ او دی بولی دی سمجھ آئے گی؟ تے جدو بولی دی سمجھ نہ آئے پھر او دا جواب ملدا، او دا کو فائدہ ہوندا؟ تے کیڑے رب نو پکاریے جیڑا رب ساریاں دیاں کٹھیاں سندا، کٹھے سارے بولن۔ ایک میدان دے اندر میرے پیغمبر فرمایا ساری کائنات دے لوگ جمع ہو جان اور اپنا اپنا سوال اللہ دے سامنے رکھ دیں، اور ساری کائنات دیاں بولیاں اپنی اپنی بولیاں بولنے والے اپنی زبان دے اندر اپنے سوال رکھ دیں نے۔ اور لوگوں میرے تیرے رب دی قدرت طاقت ہے وے، اللہ ذوالجلال والاکرام ساریاں دیاں بولیاں بھی سندا جے تے الگ الگ زباناں بنائیاں بھی اونے تے ساریاں دیاں سمجھدا بھی ہوئی ہے۔ تے میں تے محبت نہ کیا کرنا وا اللہ دے بارے اندر، اوے اس رب نو پکارنا ہوئے سندھی وچ بولیا پنجابی وچ بول، اور سندھی وچ بولیا پنجابی وچ بول، پشتو وچ بولیا دوابی وچ بول، اور ہندی وچ بولیا بنگالی وچ بول، چینی یا ملائی پرتگالی وچ بول، اوے بول انگریزی پاویں فارسی چ بول، اردو سرکیا بنارسی چ بول، اور ساریاں دی اللہ ہی پکار سندا، اور ساریاں دی اللہ ہی پکار سندا، وارو واری نہیں جے ایکو وار سندا۔ گونج پا دیو گونج پا دیو، وارو واری نہیں جے ایکو وار سندا، اور کہندا نہیں جے ٹھہر جاؤ شاہی وال والیو، تسی پہلے بولو خانے وال والیو، اور کہندا نہیں جے ٹھہر جو لاہور والیو، تسی پہلے بولو ہاں پشور والیو، اور کہندا نہیں جے ٹھہر جاؤ سکھر والیو، تسی پہلے بولو ہاں پکھر والیو، اور کہندا نہیں جے ٹھہر جاؤ سیال کوٹ والیو، تسی پہلے بولو شاہ کوٹ والیو، اور کہندا نہیں جے ٹھہر جو قصور والیو، تسی پہلے بولو ہاں پسرور والیو، خاکی ناری چپ بولو نور والیو، نہ آکھے نیڑے آجو دور والیو، نہ لین نہ کتار نہ تو تکرار، نہ ویلا مخصوص نہ منگل ایتوار، انہوں جدوں بھی پکارو او پکار سندا، انہوں جدوں بھی پکارو او پکار سندا، او ستار تے غفار تے قہار سندا۔ اللہ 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 قرآن کی آمدہ ہے، فرمایا وَمَنْ أَضَلُّ مِمَّنْ يَدْعُو مِن دُونِ اللَّهِ مَن لَّا يَسْتَجِيبُ لَهُ إِلَى يَوْمِ الْقِيَامَةِ وَهُمْ عَنْ دُعَائِهِمْ غَافِلُونَ۔ فرمایا لوگو بندیاں دے اندر اس تو بندہ گمراہ بندہ کیڑا ہو سکدا وے جڑا اللہ ذوالجلال والاکرام تو علاوہ غیراں نو پکاردا ہے، غیراں دے کولوں سوال کردا ہے تے او دے کولوں سوال کردا ہے، آ جڑا او دی دعا نو سندا ہی نہیں، او دی پکار نو سندا ہی نہیں، اور قیامت تک او دی دعا دے کولوں غافل ہے۔ سنیا جے ذرا توجہ دے نال اللہ ذوالجلال والاکرام دے قرآن دا اشارہ کس طرف ہے؟ اللہ ذوالجلال فرماندے سونیا محبوبہ اعلان کر دیو فَإِنَّكَ لَا تُسْمِعُ الْمَوْتَى
ولا تسمع الصم الدعاء. سونیا محبوبہ جنہ تے موت واقع ہو جاندی انہاں نو تسی نہیں سنا سکدے. قرآن دا دوسرا مقام ہے بڑی جناب توجہ دے نال بات سمجھانا چاہنا ترتیب دے نال سنیا جے ذرا. اللہ ذوالجلال والاکرام فرماندے نے وما يستوي الأعمى والبصير ولا الظلمات ولا النور ولا الظل ولا الحرور وما يستوي الأحياء ولا الأموات. اللہ ذوالجلال والاکرام فرماندے نے نہیں دن تے رات برابر ہوندے نہیں سن والا تے نہ سن والا برابر ہوندے. اللہ فرماندے نے دن دی روشنی تے رات دیاں طریقہ جیڑیاں نے اے برابر نہیں ہو سکدیاں ایویں زندہ تے مردہ برابر نہیں ہو سکدے. وما یستوی الاحیاء ولا الاموات. سورہ احقاف سورہ احقاف دی آیت نمبر 5 توجہ سورہ فاطر اور سورہ فاطر دے اندر میرے بھائی بھائییں سپارے دے اندر انہاں لفظاں نو پڑھیا جے توجہ دے نال. اللہ ذوالجلال والاکرام فرماندے نے ان اللہ یسمع من یشاء وما انت بمسمع من فی القبور. اللہ چاہے جنوں مرضی سنا دے لیکن تسی قبراں والیاں نو سنا سکدے قرآن دیاں بولیاں. پہلی گل میں کیتی ہے اللہ دے بارے اندر اٹکل پچھو نہیں لائی دا گل کری دیئے تے علم والی بات کری دیئے آسمان دی وحی والی بات کہی دیئے اور وحی والی بات کی آندی ہے پئی ان اللہ یسمع من یشاء وما انت بمسمع من فی القبور. تسی جڑے صاحب قبر نے انہاں نو سنا نہیں سکدے. حضرات اج اللہ ذوالجلال والاکرام دے کولو دوریاں دی وجہ کی ہے. آج میرا تیرا ایمان کیوں خراب ہوندا جا رہا ہے. آج مسلمان اللہ تو کیوں دور ہوندا جا رہا ہے. انہوں تعلیمیں دیتی گئی ہے اللہ نو سنانا ہی تے پہلے انہاں بزرگاں انہاں ولیاں دا سہارا لینا پے گا. اور تعلیم دے اندر کی دسیا جاندا حضرت جنید بغدادی رحمہ اللہ تعالی اپنے مرید نو نال لے کے تساں بھی سنیا ہوئے گا اور کئیاں دوستاں دے موبائل دے اندر کلپ موجود ہوئے گا. حضرت صاحب بیان کر رہے مولوی صاحب بیان کر دینے پہ حضرت جنید بغدادی گزر دینے پہ تے انہاں دے نال کہ انہاں دا مرید ہے اگے جاندیاں نہر آ گئی ہے پانی آ گیا سمندر آ گیا نہر کراس کرنی ہے پانی کراس کرنا ہے تے مرید آندا پیر جی ہن کی کریے. انہیں آکھیا تو یا جنید کہندا جاتے ٹریا کوئی گل نہیں. اے جناب یا جنید کہندا جا رہا پانی تے چل پیا اگے جنید پیچھے انہاں دا مرید چل پیا تے جنید یا اللہ کہہ رہا ہے تے مرید یا جنید کہہ رہا ہے تے عد دے اندر جا کے اے دے کول شیطان مولوی بیان کردا ہے عد دے اندر جا کے دے کول شیطان آیا آ کے کہندا ہے جنید یا اللہ کہہ رہا ہے. او تردا جا رہا تو جنید یا جنید کہندا جا رہا تو بھی اللہ نو کہہ سیدھا ہی تینوں کی لوڑ ہے ادھر رستہ پاندی. تے جدو اونے یا جنید چھڑ کے یا اللہ کہنا شروع کر دیتا تے اونے ڈبکیاں کھانیاں شروع کر دیتا. اے نیٹ دیوتے موجود نے واقعات اے تربیت ساڑھے معاشرے دی اے مسلمانہ دی تربیت کیوں نے یا جنید چھڑیا یا اللہ کہنا شروع کر دیتا تے انہوں گوتے لگنے شروع ہو گئے تے پھر انہیں سوچیا نہیں یا اللہ چھڑ دیا یا جنید کا دیا یا جنید کیا تے پھر تر گیا پھر انہیں ترنا شروع کر دیتا. اچھا سفر مکیا انہیں جا کے آکھیا حضرت ایک گالتے دسو اجے جس چیز تو گمراہ کیتا جاندہ توجہ کریا جے گسے والی گل میں کوئی نہیں کرنی لیکن گل سمجھانی ساڑھے تے ذمہ داری ہے گل دسنی. وہ گونگا شیطان ہے جڑا بندہ گل لکا جاندہ ہے. سنیا جے ذرا توجہ دے نال کہ اگے جا کے باہر نکل کے مرید نے پوچھیا پیر جی جدو تسی تردے سو پہ تسی یا اللہ کہہ رہے ہو میں یا جنید کہہ رہے ہیں صحیح تردہ جا رہے ہیں تے جدو میں یا اللہ یا جنید چھڑے ہیں یا اللہ کہنا شروع کر دیتا ہے تے میں ڈولے کھان لگ پیا ڈبکیاں کھان لگ پیا پھر تو اڈا نہ لینا شروع کیتا ہے پھر میں ترنا شروع ہو گیا پھر میں اسی طرح پانی تے چلنا شروع ہو گیا. انہاں کہا بیوقوفا تینوں نہیں سمجھ اے تو جنید تک نہ تے پہنچیا نہیں تے اللہ تک نہ پہنچن دیا تو اجے تک نہ جنید تک نہ پہنچیا نہیں تے تو اللہ تک نہ پہنچن دے. اللہ دی قسم رون ہوندا ہے کہ اے مسلمانہ دی تربیت ہے اے مسلمان دا سٹیج ہے کہ جنہیں اللہ نو اتنا دور کر دیتا ہے.
अल्लाह नू बंदे तो इतना दूर कर दिता है। और मेरे मुसलमान भाई, किसी दा अहले सुन्नत वल जमात नाल तल्लक है, किसी दा अहले हदीस नाल तल्लक है, किसी दा अहले तशय्युद दे नाल तल्लक है। अपने ईमान दी हिफाजत करो, अपने ईमान नू कुरान नू हदीस वाला बनाओ। छोड़िए इन्हां बातां नू, छोड़िए इन्हां मौलवियां नू, छोड़िए इन्हां झूठे किस्से ते कहानियां नू। अल्लाह दे कुरान दे कोलों पूछिए कि अल्लाह दे पैगंबर अलैहिस्सलाम दी ये तलीम है कि अल्लाह दे कुरान दी ये तलीम है। और लोगों ने इस वजह तो दूर कीता जा रहा है। और दरमियान दे अंदर अल्लाह दे वली नहीं हो रब दे नाल किस तरह राबता होएगा। आओ लोगों, मैं दसना चाहना, अल्लाह ने मैनू तुहानू आला ते अशरफ बनाया है, आला तरीन मखलूक बनाया है। आला तरीन मखलूक हो गए तू अपने रब कोलों इन्ना दूर है। अल्लाह जुल जलाल वल इकराम दे कुरान ने एक तलीम की दी है, फरमाया तू मैनू मिलना में, मेरे नाल गल करना चाहना में, मेरे सहारे ते आसरे दे उत्ते समंदर पार करना चाहना में, हाँ हाँ मैं तेरे इन्ना करीब आ। अल्लाह दा कुरान आंदा वा नाहनो अक़रबु इलैहि मिन हब्लिल वरीद। फरमाया मैं ते तेरी शारग दे नाल भी ज्यादा करीब आ। लेकिन अगर इस गल दी समझ ना आवे ते मैं तेनू एक और तरीके दे नाल समझाना चाहना वा। अल्लाह जुल जलाल वल इकराम फरमांदे मैं अपनी जमीन दे उत्ते सिर्फ इंसान नू ही पैदा नहीं फरमाया, बल्कि 70,000 तो ज्यादा मखलूकात ने। और इन्हां दे अंदर छोटियां छोटियां चिऊटियां जेड़ियां ने, अल्लाह जुल जलाल वल इकराम फरमांदे ने देखो ते सही ना आ तुहाडे रब दी ताकत कितनी है, ना अपने रब तो दूर होवो। इस वजह तो कि अल्लाह जुल जलाल वल इकराम दे साडी ते पहुंच ही नहीं, असी अल्लाह तक ना पहुंच सकीए। लेकिन मेरा रब फरमांदे तुहाडी पहुंच कित्थों तक है ते मेरा इलम कित्थों तक है। आ तुसी कहंदे हो कबरां वाले सुनदे ने, अल्लाह नहीं सुनदा। यही कहा जाता है ना जिन्हां नूं तलीम दी जाती है कि जाओ बुजुर्गों के कोल। और एक बंदा ना टीवी के उत्ते बह के कह रहा जेड़े बंदे कबरां ते जान तो रोकते ने वो भी जुल्म करते हैं, ते जेड़े उत्थे जाके सजदा करते हैं वो भी जुल्म करते हैं। सजदा नहीं करना चाहिए, कबरां ते जाना चाहिए, उत्थे अल्लाह की रहमत हुंदी है। जरा तवज्जो करिया जे, जिस मुकाम ते शिरक हुंदा है उत्थे अल्लाह की रहमत हो सकती? दुनिया की कोई ऐसी कबर, मैं चैलेंज करना, कोई ऐसा मज़ार, कोई ऐसी कबर जिस जगह ते सजदा ना हुंदा है। मौलवी कहेगा कि सजदा हराम है, लेकिन सजदा हो रहा है, सजदा कीता जा रहा है। कोई कबर ऐसी महफूज नहीं। और यही वजह है कि मेरे रब ने अंबिया दियां कबरां नूं महफूज रखे। कोई दुनिया दा बंदा मजबूत दलील दे नाल नबी अलैहिस्सलातु सलाम दे रोजे तो अलावा दुनिया ते कोई बंदा इस बात का ऐलान नहीं कर सकता कि मैनू फलां नबी दी कबर का पता है। मेरे रब ने इन्हां कबरां नूं शिरक तो महफूज रखे। जिस मुकाम दे उत्ते शिरक हुंदा होए उत्थे अल्लाह दी रहमत हो सकती, और जिथे जुल्म हुंदा होए ना अल्लाह दे वली ते दूर दी बात है। अल्लाह दा नबी भी मौजूद है ते कौमे लूते पत्थरां दा अजाब आया। जिथे गुनाह हुंदा होए, शिरक हुंदा होए, जुल्म हुंदा होए उत्थे अल्लाह दी रहमत नहीं जे हुंदी। और एक बहुत बड़ा खतीब ना चंद दिन पहले एक गद्दी नशीन दी मैं बात सुनी, अल्लाह दी कसम मेरे रोंगटे खड़े हो गए। वो कह रहा साडे कोलों सवाल करदे हो बजुर्गां दीयां कबरां दे उत्ते चादरां सी क्यों चढ़ाने आ, और तुसी मैं तुहाडे कोलों सवाल करना, अगों पीर साहब कह रहे ने मैं तुहाडे कोलों सवाल करना, और साडे कोलों कबरां दे बारे अंदर सवाल करदे हो, ओदे ते चादरां क्यों चढ़ाने आ, वो भी ते पत्थर दियां ने, वो भी ते इट्टां लगियां, और तुसी बैतुल्ला ते गलाफ क्यों चढ़ांदे। ए गद्दी नशीन दा नेट दे उत्ते मेरे कोल मौजूद है, ओदी तकरीर है ते स्टेज ते बैठे लोग पग्गा बनिया ते वाह वाह करदे ने पे। अल्लाह दी कसम उस कौम दा की हाल होएगा जिन्हां ने कबरां नूं बैतुल्ला दे मुकाबले ते खड़ा कर दिता। पहली बात, शायद किसी ने दा जवाब पहले भी मेरे तो दिता होए, लेकिन पहली बात बैतुल्ला दे उत्ते गिलाफ दा भलेखा ना दो, क्योंकि मेरे पैगंबर तो साबित है, मेरे पैगंबर अलैहिस्सलाम तो साबित है। कबरां ते चादरां चढ़ानियां ना पैगंबर अलैहिस्सलाम तो साबित है ना सहाबा तो साबित। दूसरी बात है कि बैतुल्ला किदा घर है, ते अल्लाह जिंदा सलामत है, हय्युन करीम, ओनू कदी मौत आनी कदी ऊंघ आ सकती, और जिंदियां दे घर सजाए जाते हैं, जेड़े फौत हो जान उन्हां दे घर
ਉਹਨਾਂ ਦੇ ਨਾਲ ਮਿਸਾਲ ਦਿੱਤੀ ਜਾਂਦੀ ਜਿਹੜਾ ਹਮੇਸ਼ਾ ਜ਼ਿੰਦਾ ਰਹਿਣ ਵਾਲਾ ਹੈ, ਉਹਦੇ ਮੁਕਾਬਲੇ ਤੇ ਜਿਹੜੇ ਫੌਤ ਹੋ ਗਏ ਨੇ ਉਹਨਾਂ ਦੀਆਂ ਮਿਸਾਲਾਂ ਦੇ ਕੇ ਲੋਕਾਂ ਦੇ ਈਮਾਨਾਂ ਦਾ ਬੇੜਾ ਗਰਕ ਨਾ ਕਰੋ। ਮੌਲੀ ਸਾਹਿਬ ਅੱਲਾਹ ਦਾ ਵਾਸਤਾ ਆਪਣਾ ਪੇਟ ਪਾਲੋ, ਲੇਕਿਨ ਅੱਲਾਹ ਦੇ ਘਰ ਬੈਤੁल्लाह ਦੀ ਇੱਜ਼ਤ ਤੇ ਹਰਮਤ ਦਾ ਖਿਆਲ ਕਰੋ। ਅੱਲਾਹ ਦੇ ਘਰ ਬੈਤੁल्लाह ਦੀ ਔਰ ਜਿੱਥੇ ਰਹਿਮਤਾਂ ਦਾ ਮਰਕਜ਼ ਹੈ ਔਰ ਜਿੱਥੇ ਅੱਲਾਹ ਨੂੰ ਸਜਦੇ ਹੁੰਦੇ ਨੇ ਉਹਦਾ ਮੁਕਾਬਲਾ ਉਹਨਾਂ ਜਗ੍ਹਾ ਦਾ ਕਰਨਾ ਪਿਆ ਜਿੱਥੇ ਗੈਰੁल्लाह ਨੂੰ ਸਜਦੇ ਹੁੰਦੇ ਨੇ। ਨਾ ਓਏ ਆਈਏ ਲੋਗ ਉਸ ਰੱਬ ਦੀ ਤਰਫ ਤਵੱਜੋ ਕੀजिए, उस रब दे नाल मुलाकात कीजिए, उस रब नाल अपना तल्लक जोड़िए जिस मालिक दा इल्म है, जिस मालिक दी ताकत है। अल्लाह जुल जलाल वल इकराम कुरान दे अंदर ऐलान फरमांदे ने पे, फरमाया मेरे बारे अंदर तू गाफिल होया फिरना में, मेरे नाल गल करन वास्ते दूर दूर जा रहा है। हला मेरा इल्म की है, फरमाया नबी सुलेमान अलैहिस्सलाम जा रहे ने, इन्हां दा लश्कर जा रहा वे ते रस्ते दे अंदर चूंटी है, चूंटी अपनी चूंटियां दे नाल गल कर दी है ते मैं आसमान तो रब ने अपने अर्श दे उत्ते सुनिया। उन्हें चूंटी ने किया आंदी है चूंटियां नाल गल करदियां होया अकालत नमलत या अय्युहन नमल दुखुलू मसाकिनकुम ला यातिमन्नकुम सुलैमान व जुनूदु। अल्लाह दी जमीन ते चूंटी बोली है, अल्लाह ने आसमान तो सुनिया, ना सिर्फ सुनिया ही लोगो अल्लाह ने कुरान बना के नाज़िल कर दिता वे। मेरे तेरे रब दा इल्म है वे चूंटियां दी गल नूं ही सुनदा है, चूंटियां दी हरकत नूं भी जानदा वे। और इब्ने अबी हातिम दे हवाले दे नाल तफसीर इब्ने कसीर दे अंदर हाफिज अहमदुद्दीन इब्ने कसीर रहमहुल्लाह तआला ने एक वाकया लिखिया कि हज़रत सुलेमान अलैहिस्सलाम बारिश दी दुआ करने वास्ते निकले ने और अपनी कौम दे लोगां दे नाल दुआ कीती नहीं, वापसी मुड़ पे ने। कौम दे लोगां ने सवाल कीता नबी जी दुआ कीती नहीं, वापस जा रहे हैं, बारिश मंगन लई आए हैं। अल्लाह दे नबी सुलेमान अलैहिस्सलाम और बयान करदे ने मेरी कौम दे लोगों, मेरे साथियों, और अल्लाह दा नबी कोई भी अपनी मर्जी नाल गल नहीं जे करदा, अल्लाह दी वही दे नाल गल करदे ने। अल्लाह दे नबी फरमांदे ने और तुसी किसे दी दुआ दे नाल पिलाए जाने वाले हो, बरसाए जाने वाले हो। एक कीड़ी एक चूंटी अल्लाह दे कोलों दुआ कर दी ते आंदी है पई अल्लाहुम्मा इन्नी खलकुम मिन खलकिका फतुस्कीना। अल्लाह असी बेशक छोटी जी तेरी मखलूक आ, बारिश दा सवाल करनी आ, अल्लाह साढ़े ते बारिशा नाज़िल कर दे। और लोगों मेरा तेरा रब ते होवे जेड़ा चूंटियां दियां गल्लां नूं सुनदा है, आ चूंटियां दियां बोलियां नूं सुनदा भी है ते जानदा भी है और उन्हां नूं अता भी करदा वे। कुर्बा सुनिया जे अल्लाह दे नबी हज़रत मूसा अलैहिस्सलाम अपने रब दे कोलों सवाल कीता रिज़्क दे बारे अंदर, अल्लाह तेरे रिज़्क दा इमदाद की है, तेरे रिज़्क दी तकसीम की है। फरमाया मेरे मूसा तेरे सामने की अल्लाह पत्थर है। फरमाया हाथ दे अंदर अर्ज कीती आसा, फरमाया इस पत्थर दे उत्ते अपना आसा मार, अल्लाह होएगा की? फरमाया जरा मार, मैं तेनू अपनी कुदरत दा मंजर दिखाना चाहना वा। हजरत मूसा अलैहिस्सलाम ने पत्थर दे उत्ते अपना आसा मारिया, आ पत्थर टुट गया जनाब, फिर आसा मारिया, मुख्तसर 7 वारी आसा मारिया ते 7 टोटे हो गए। ए पत्थर दी तह दे अंदर हजरात देखे तवज्जो फरमाया जे जरा, ए पत्थर दियां 7 तहवां टुटियां ने, इन्हां दे अंदर एक कीड़ा, इन्हां तहवां दे अंदर एक कीड़ा है। उस कीड़े दे मुंह दे अंदर मूसा अलैहिस्सलाम ने देखिया सब्ज़ पत्ता है। हजरत नबी मूसा अलैहिस्सलाम ने तअज्जुब कीता, या अल्लाह इस पत्थर दे अंदर सुराख भी कोई नहीं, ये किसे दरबार ते गया भी, किसे बाबे को मंगया भी कोई नहीं, किसी जगह ते गया भी कोई नहीं। पत्थर दियां तावां एदे अंदर एदे सुराए दे मुंह दे अंदर सब्ज़ पत्ता अता कर दिता, इनायत कर दिता ही। ते मेरे रब फरमांदे मेरे मूसा कदी तवज्जो दे नाल एदे लागे कन ला के सुनते सी एदियां बोलियां की ने। हजरत मूसा अलैहिस्सलाम ने सुनिया ते कीड़ा बोलदा पिया, आंदा की है? आंदा सुबहान मैयरानी। नहीं बोले नहीं तड़पे, लगदा तुहानू समझ नहीं आती पई। अल्लाह दे नबी मूसा अलैहिस्सलाम ने सुनिया कीड़ा बोलदा तुसी नहीं बोलदे, आ कीड़े समझदे तुसी नहीं समझदे पे। अल्लाह दे नबी अलैहिस्सलाम ने सुनिया नबी मूसा अलैहिस्सलाम सुनदे ते कीड़ा की आंदा है? आंदा सुबहान मैयरानी।
پاک ہی اللہ جڑا عرش مولا تو اے پتھر دیاں تہواں دے اندر مینوں دیکھدا پیا صرف دیکھدا ہی نہیں وَيَسْمَعُ کلامی تے میری کلام نو بھی سندا ہے وَيَرْزُقُنِي وَلَا يَنْسَانِي مینوں رزق بھی عطا کردا تے کدی بھولدا بھی نہیں اللہ دے بندے قرآن دی تعلیم تے ہے حدیث دی تعلیم تے ہے اللہ ذوالجلال والاکرام دا تیرے میرے نال رابطہ اے دے نال بھی کئی زیادہ قریب ہے اے تے کیڑے مکوڑے نے اللہ ذوالجلال والاکرام انہاں دی سندا بھی انہاں نو دیکھدا بھی ہے انہاں نو عطا بھی کردا ہے لیکن انسان نو انہاں دے نالوں اعلیٰ بھی بنایا افضل بھی بنایا اشرف بھی بنایا ہے اور جدے بارے اندر اللہ ذوالجلال والاکرام دے پاک پیغمبر امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم ارشاد فرماندے نے ان اللہ حی کریم یستحی من عبدہی اللہ تبارک و تعالی دی ذات کیڑی ذات فرمائے اذا رفع یدئی الیہ جدو بندہ اپنے رب دی طرح اے ہاتھ اٹھاندا تے او رب کہندا اے ردہما صفرن میں انہوں خالی واپس لٹا دیاں منوں تے شرم ہوندی ہے اس رب دی قدرت طاقت محبت دا معیار تے انداز ہے کہ وہ رب کہندا ہے جدو میرے اگے ہاتھ اٹھانا ہے میں تیرے ہاتھ خالی واپس کر دیا مینوں حیا ہوندی مینوں شرم ہوندی کہ میرا بندہ مینوں اپنا داتا بھی سمجھدا مالک بھی سمجھدا خالق بھی سمجھدا ہے مینوں ویکھیا نہیں پر میرے سامنے سجدے کردا ہے سبحان ربی الاعلی سبحان ربی الاعلی زمین دے کن دے اندر سبحان ربی الاعلی تو کہہ رہا ہے آسمان والا عرش مولا تے تیری سبحان ربی الاعلی سندا ہے اے ہاتھ بن کے جناب گوڑیاں نو پھڑ کے سبحان ربی العظیم کہندا ہے ایتھے تینوں پتہ ہے تیرا رب سندا وے اور سبحان ربی العظیم منہ دے اندر آ کے رب سنے سبحان ربی الاعلی کنا زمین دے کن دے اندر آ کے ہولی جئی تیرا رب سنے تے جدو میریاں تیریاں لوڑاں دا ویلا آوے پھر میں تو آکیے نہیں اللہ ساڑیاں نہیں سندا اوتھے جانا اوتھے کیوں جانا ہے کہندے اسی گناہگار بڑے جو ہے اس واسطے سانو اوتھے جانا پیندا اے اللہ نہ رابطے تے نیک لوکاں دے نے نیک لوگ نیک بن جا ہاں تینوں کیڑی کو پابندی لگی ہے تو نیک نہ بنے تو جو بد بنیا پھرنا تے پھر بدیاں کردا پھر نیک کی بن جا کہندا جی نیک لوگاں دا رب نال رابطہ ہے ماڑے بندیاں دا کتھے رب نال ڈور لگدا ہے ماڑیاں بندیاں دی کتھے رب سوندا اوتھے تاں اسی جاندے آ سنیا جے ذرا گل مسئلہ میں حل کر کے جانا چاہنا اختصار دے نال اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دا دور ہے روایت صحیح البخاری دے اندر پہلی جلد کتاب الصلاۃ باب المساجد دے اندر اما جی عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالی عنہ بیان کر جیڑا بندہ ہے کہندا میں بڑا گناہگار خطا کر اس واسطے ماڑے بندیاں دا رب نہ تعلق کوئی نہیں چنگیاں بندیاں تے نیکوکاراں دی رب سندا انہاں واسطے میں مسئلہ بیان کر لگا صحیح البخاری دی پہلی جلد دے اندر بات کتاب الصلاۃ باب المساجد دے اندر جگاں دے پیر رب دے حبیب علیہ الصلوۃ والسلام دے گھر دے اندر اما جی عائشہ بیان فرماندی ہیں کہ بی بی آیا کر دی ہے اے وہی بی بی ہے جڑی مسجد دی صفائی کریا کر دی سی اے کدی کدی اما جی عائشہ دے کول فارغ وقت دے اندر آ جاندی ہے اور اما جی فرماندی ہیں آ کے اکثر طور تے شعر پڑھ دی یوم الوشاء من تاجیب ربنا الا انه من بلدۃ الکفر انجانی او دن میں اپنے رب دی قدرت دا بڑا عجیب منظر دیکھیا پٹکے والا دن جڑا ہے بڑا عجیب ہے جدوں میں اپنے رب دی قدرت دے منظر دیکھے اللہ نے مینوں کافراں دی بستی دے اندر نجات عطا فرمائی ہے سنیا جے ذرا اما جی عائشہ کہندیاں نے جدوں انہی یہ شعر پڑھنی ہے مینوں معاملہ سمجھاتے سی او پٹکے والا معاملہ کی ہے اے بی بی بیان کر دی ہے میں کافراں دی بستی دے اندر کافراں دے علاقے دے اندر رہن والی کافراں دی نکرانیاں کافراں دے گھر دے اندر رہ رہی ہیں اور انہاں دی ایک نویں نویلی دلہن ہے اے جناب انہیں گئے پٹکا بنیا ہویا لال رنگ دا اج دا رنگ گوشت دی طرح گوشت دی مثال ہے اے اپنا پٹکا اتار کے کھلی زمین تے ننگے آسمان کھلے آسمان دے تھلے نے رکھ دیتا وے آسمان تو ایک چیل آئی ہے انہیں سمجھیا شاید گوشت دا ٹکرا ہے اٹھا کے رفو چکر ہو گئی ہے چلی گئی
ہے اس مقام تے میں موجود ہاں مینوں پتہ نہیں چلیا چیل لے گئی ہے کون لے گیا پتہ کوئی نہیں خبر کوئی نہیں جدو یہ بی بی نے غسل کیتا باہر نکلی ہے باہر نکل کے انہیں اپنا پٹکا تلاش کرنا شروع کیتا ہے لیکن یہ پٹکا نہیں ملتا انہیں اپنے بڑیاں نو دسیا بڑیاں نے مینوں بلا لیا انہاں جناب میرے تے ظلم و زیادتی میرے نال انہاں نے سختیاں کرنیاں شروع کر دیتی جو ہوندا انہاں نے اج جتھوں تک را جا سکدے انہاں نے کیتا عزت دی جناب محفوظ نہیں رہن دیتی انہاں نے رسوا کیتا ذلیل کیتا پریشان کیتا ہے اور کہہ دیتا بی بی پٹکا دے دے نہیں تے تینوں چوک دے اندر بازار دے اندر ذلیل کیتا جائے گا اے بی بی کہندی ہے میرے کول ہے ہی کوئی نہیں میں ساریاں انہاں نو صفائیاں دتیاں نے لیکن وہ منن واسطے تیار کوئی نہیں کہندے لے جاؤ اینو جناب رسے دے اندر چرسے دے اندر لے جا کے اے دی تلاشی کیتی جائے اے بی بی او بی بی جے جنوں اجے تک لا الہ الا دی بولیاں نہیں آندیاں انہیں آمنہ دلال علیہ السلام دے ہاتھ دے بیعت نہیں کیتی اے بی بی کافراں دے کر دے اندر رہن والی کافراں دی بستی دے اندر رہن والی اجے اللہ دے اتے ایمان نہیں لے آندا اسلام قبول نہیں کیتا اے کہندی ہے میں اپنے رب نو آواز ماری ہے اس پہچان دے نال نہیں کہ لا الہ الا اللہ کہہ کے کہندی ہے میں سنیا اللہ تو کوئی ذات ہے جدو کوئی مدد نہیں کردا تو ادو کم ہونا ہے تو کوئی ہستی ہے تیرے بارے اندر میں سنیا میں جدو کوئی مصیبتہ دے اندر پھنس جاندا ہے تو ادو تو مدد کرنا ہے اللہ تو جاننا اگر میری گل نو سننا ہے پیا تو جاننا میں کوئی ہلا اے جڑا پٹکا نہیں لکایا نہیں چھپایا مینوں ذلیل کر دے رسوا کر دے میری مدد کر دے اے بی بی بیان کر دیے پئی اے مینوں ذلیل کروا سے رسوا کروا سے لے جا رہے نے میری تلاشی کر لئی اے بندے تیار ہوئے نے اب ویندیاں ویندیاں آسمان تو ایک چیل آئی ہے اور سیال کوڑ دے باسی ہوئے چیل کسے کالج دی نہیں پڑی ہوئی اے چیل کسے ادارے دے اندر وہ تعلیم حاصل کر کے نہیں آئی اے چیل کسے دربار کسے بدار اور کسے جناب بابے دی سمجھائی ہوئی تے سلجائی ہوئی نہیں بلکہ اس بی بی نے بلایا اپنے رب نو اے میں کہ اللہ میں سنیا تو کوئی ذات ہے آسمان تو چیل آئی انہاں دے ویندیاں ویندیاں جڑے پٹکے دا پھڈا پیا انہیں آ کے انہاں لوگاں دے سامنے او پٹکا گرا دیتا ہے چیل ہار لے جے پٹکا لے جے واپسی دے کوئی چانس ہے نے ایتھے کان کچھ ہے کان تے دور دی گل قرآن آندا ہے مکھی کچھ ہے چوک کے لے جے کوئی واپس کرا سکدا تے پٹکا کنے واپس کرایا بلان والی بی بی اجے مسلمان ہوئی تے بندہ مسلمان بھی ہوئے تے پھر آکھے میری رب نہیں سندا صحیح بخاری دے اندر وقت بزرگ تشریف فرما ذمہ دار الحمدللہ ذمہ دار سٹیج ہے اور وابیو اپنے سٹیجاں دی حفاظت کرو چھوڑ دیو چسکے اللہ دی قسم ہے نا چسکیاں دی وجہ تو ساڑھے تعلیم تربیت برباد ہو گئی نوجوانہ دی زندگی برباد ہو گئی ٹک ٹاک دی بیماری لگ گئی تعلیم و تربیت کئی نوجوان کئی سال جمعے پڑھنے والے مسجد دے اندر اللہ دی قسم ایسے ایسے مسئلے پوچھ دینے حیرانگی ہو جاندی ہے کہ تینوں دنیا دے سارے مسئلیاں دا پتہ ہے تے اجے تک را غسلے کی جنابت دا تینوں نہیں پتہ اپنے ماحول نو تعلیم تے تربیت والا بناؤ آخری بات توجہ دے نال کئی ساتھی یہ کہہ دندے نے جی سانوں تے منگن دا ول نہیں آندا اے مسئلہ کہہ کے نا کہ سانوں منگن دا ول نہیں آندا اس واسطے سانوں اتھے جانا پیندا ہے او چلے کر دے نے او راتا کٹ دے نے انہاں نے جناب محنتاں کیتیاں نے اس بھلیکھے دے ذریعے لوگاں دے ایمان دے نال کھیڑیا جاندا ہے اور تسی دیکھیا ہوئے گا ٹی وی دے اندر اشتہار ہوندے نے دکھی بندے رابطہ کرو بے اولاد رابطہ کرو پریشان رابطہ کرو ساڑھے نا پسرور ایک چوک دے اندر مجاد ہوٹل ہے وہ ایک ساتھی ایک دن میں گل سنان لگا کہندا میں قسطاں تے موٹر سائیکل لئی تے میرے کول قسطاں نہیں دتیاں جاندیاں راتی میں کیبل تے اشتہار ویکھیا ایک دن پہلے کہنے لگا میں کیبل تے اشتہار ویکھیا ملتانوں کو بزرگ کہنے لگے ساریاں پریشانیاں ہو جان گیاں اے نمبر تے رابطہ کرو کہندے میں فون کیتا میں رابطہ کیتا بزرگاں نوں دسیو نے کہا کوئی گل نہیں میں تیرا سارا اگا پیچھا پڑھ لیا تیرے ہن مسئلے سارے حل ہونے والے پریشان ہو بس اس طرح کر میں رات پڑھائی کرنی ہے
تے تو 6000 دا ایزی پیسہ کرا دے رات پڑھائی کرنی ہے 6000 کئی بندے بیماری لگ گئی وہ کہندے نے 1111 روپیے کرا دیو ہے 1111 کئی بھابی بھی لین لگ پے جے دھیان رکھیا کرو اے 1100 روپیہ کروا دیو اینے پیسے کروا دیو کہندے حضرت صاحب میرے کو 3500 قسط نہیں دیتی جاندی تے تہاڈا 6000 کتوں تارا کہندا انہاں غصے نال کہا بدبختہ تو فون کیوں کیتا اگوں نہ انج کر اوے انج دی تعلیم نہ قرآن والی جے نہ حدیث والے جڑے کہندے مینوں منگن دا ول نہیں ہوندا اوے او وی رب کولوں منگے اللہ او دی وی سندا ہے کدی سجدے چ پے کے رو تے صحیح رفع الدین میرے پیغمبر دی سنت ہے سینے تے ہاتھ بننا میرے پیغمبر دی سنت ہے آمین کہنا میرے پیغمبر دی سنت ہے تے لمبے لمبے سجدے کرنا بھی میرے پیغمبر دی سنت ہے جدوں تو اسی محروم رکوے پینے تے سانو دکان یاد آندی سجدے پینے تے سانو گھر دے مسئلے یاد آندے اسی مہا 3 باری سبحان ربی اعلیٰ کہہ کے تے دوڑن دی کرنے کدی پیغمبر علیہ السلام دی اس سنت بھی عمل کریا کرو لمے سجدے کریا کرو تسبیحاں تعریفات کریا کرو او مالک تے خالق ہے انہیں دکان تیری چلانی ہے او دے اندر برکت انہیں پانی ہے او دے واسطے بھی تھوڑا ٹائم کڈیا کرو ایویں حدیث دھکے نال وچ آ گئی ہے نبی علیہ السلام نے فرمایا یا ابن آدم تفرغ لعبادتی اللہ فرماندے نے میری عبادت لئی وقت کڈیا کر میری عبادت لئی وقت کڈے گا نا میں تیرے دل نو غنی کر دیاں گا تے تیرے ہتھاں دے اندر برکت عطا کر دیاں تیرا دل تھوڑے نہ رج جے گا ایویں مٹی نو ہتھ لائے گا سونا بنا دیاں گا تے جے تو میری عبادت تو غافل ہوئے گا تے تیرا دل بھی فقیراں والا تے تیرے ہتھے بھی بے برکتاں والے کردہ رہے گا بے جا مشقتاں بے جا تکلیفاں او کر دیاں رات دن محنتاں کر دیاں تے پوری پیندی نہیں میں گل دس رہا جنہاں نو منگن دا وال نہیں ہوندا اللہ انہاں دی بھی سندا توجہ کریا جے میں گل مکان لگا جگاں دے پیر رب دے حبیب امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم دے ایک صحابی نے حضرت عمیر بن سعد بن عبید بن نعمان انصاری رضی اللہ تعالیٰ عمر چھوٹی جئی ہے نبی علیہ السلام دی خدمت دے اندر مدینہ پاک دے اندر مسجد نبوی دے اندر نبی علیہ السلام نے وعد فرمایا آقا علیہ السلام نے تربیت فرمائی تعلیم فرمائی اپنے گھر دے اندر واپس گئے نے تے جا کے اپنے چاچے نو آندے نے سمیت الرسول صلی اللہ علیہ وسلم یخبرنی ان ساعت کانی رآہا رای العین اللہ دے پیغمبر علیہ السلام نے جو قیامت بارے اندر گل کیتی ہے قیامت دا ذکر فرمایا تے آقا علیہ السلام دا خطبہ اینا جامع ایمیں لگدا سی آج میں اسی قیامت نو اپنی نگاہاں نال دیکھنے آپے قیامت دا منظر اپنی اکھاں نال دیکھنے آپے نبی علیہ السلام دے صحابی کم عمر چھوٹا جہا بچہ انہیں آقا علیہ السلام دے خطبے دی تعریف کیتی ہے اور دے چاچے دا نا جلاس بن سوید اجے پکا مسلمان نہیں ہویا آ دل دے اندر نفاق ایک گل سمجھیا دے ذرا حضرت تشریف فرمانے میں وقت زیادہ نہیں لینا چاہنا کئی بندے پلیکھا پتہ کی لواندے نے کہندے نے رفع الدین جیڑا اے تاں واسطے کر دے بوت رکھ کے آ جاندے مدینہ پاک دے اندر مشرک نہیں سن یہودی سن یا منافق سن مشرک کتھے سن مکے یہ گل سمجھ آ گئی اے جلاس بن سوید جے پکے مسلمان نہیں ہوئے آنڈیاں گوانڈیاں دا جھوٹا میٹھا کھادا سی تے اثر سی تے نبی علیہ السلام دی گل سن کے اے کہن لگا اے میرے پتیجے کیڑی گل کرنا پیا اگر نبی علیہ السلام دیا گلاں سچیاں من لئیے اسی تے پھر گدیاں نالوں پیڑے ہوئے واللہ لو کان محمد صادقا لنحن شر من الحمیر کہندا اگر نبی علیہ السلام دیا گلاں توجہ کریا جے نبی علیہ السلام دیا گلاں نو سچیاں من لئیے اج کئی بندیاں نے زبانوں اقرار تے نہیں کیتا لیکن کردار نال ثابت کر دیتا ہے نبی علیہ السلام دی تعلیم نو چھوڑ کے کسے کہانیاں دے پیچھے لاگے بزرگاں دے پیچھے لاگے اللہ دے پیغمبر علیہ السلام دی واضح حدیث دے مقابلے دے اندر غیراں دیاں باتاں نو ترجیح دینے والا انہیں بھی اس بات
बात की तरजीह इस बात की जनाब तरीम दी है कि नबी अलैहिस्सलाम दी बात है उन्होंने तसल्ली नहीं हुई। आ जड़ा वही वाली शरीयत मिले तेरे कोल मौजूद अल्लाह दा कुरान एदे ते मैनू तेनू तसल्ली ना होवे, फिर भी असी कही नबी अलैहिस्सलाम दे असी प्यारे आ और अल्लाह दे पैगंबर अलैहिस्सलाम दे गुलाम है। कहन लगा अगर नबी अलैहिस्सलाम दी गल नू सच मान लईए ते असी ते गधियां नाल भी भैड़े होए। जग्गां दे पीर रब दे हबीब अलैहिस्सलाम दी सच्ची मुहब्बत ए जनाब हज़रत उमर बिन साद दे दिल दे अंदर उस वेले चेहरे दा रंग तब्दील हो गया। चाचा जी गल की कीती जे, केड़े अल्फाज ते केड़े अंदाज नबी अलैहिस्सलाम दी तौहीन करदी हो पे। मैं ते तुहाडी बड़ी इज्जत करदा सा, बड़ा एहतराम करदा सा। एक रिश्ता तुहाडे नाल एक अल्लाह दे पैगंबर अलैहिस्सलाम दे नाल और अल्लाह जुल जलाल वल इकराम दे नाल, अल्लाह जुल जलाल वल इकराम दे बंदियां दे अंदरों अल्लाह दे नबी दे नाल प्यार है या तुहाडे नाल प्यार है ते तुसी ते तकसीम कर दी है। मेरे प्यार नू एक पासे लगा दिता जे, या ते मैं तुहाडा साथी बन जाते अल्लाह और उसदे रसूल दा कायन हो जा, या फिर अल्लाह और उसदे रसूल दे सामने जाके तुहाडी गल कर देवां ते अल्लाह और उसदे रसूल दा प्यारा हो जा। और लोगो छोड़ो छोड़ो रिश्तेदारियां टूटदियां टूट जान, बरादरी छोड़ जांदी है ते छोड़ जावे, अपने दूर हुंदे ते दूर हो जान। ना अल्लाह दा कुरान छड़िया जे ना आमिना दा लाल छड़िया जे। यही आले हदीस दी तरीम है। कई बंदे कहंदे आहो ये भी कर लो इंज भी कर लो, फिर केड़ा फर्क पैंदा है? मैनू दसो फिर अल्लाह दे पैगंबर दे आउण दा मकसद की? जे इंज भी करी जाना उंज भी करी जाना, फिर असी कादे उम्मती हैं? फिर कलमा कादा पढ़िया? फिर अल्लाह ने आसमान तो एक कुरान कादे वास्ते नादल कीता है? अल्लाह दे नबी कादे वास्ते आए ने? शरीयत कादे लई रब ने महफूज कीती है? जे अपनी मर्जियां भी करी जानियां ते मुसलमान भी कहलाई जाना, फिर इन्हां दा मकसद जानिए, इन्हां दा मकसद समझिए। हजरत गल सुनिए तवज्जो दे नाल। हजरत उमर बिन साद रज़ी अल्लाह तआला कहंदे चाचा जी फैसला होएगा या मुहब्बत तुहाडे नाल होएगी या मुहब्बत अल्लाह दे पैगंबर दे नाल होएगी। ऐ अल्लाह दे पैगंबर दे मुकाबले दे अंदर आ जेड़ा अल्लाह दे पैगंबर दा गुस्ताख है ओदे नाल मुहब्बत हो सकदी नहीं। सानू भी कई यार बेली कहंदे ओए आ जाओ चल ए भी मन लिया करो, ओए ए जे तुसी किसे इमाम दे पीछे नहीं लगोगे, किसे पीर दे पीछे नहीं लगोगे तो तुहाडी ढोई किवें होएगी? तुहानू कौन पुछेगा? मैं कहना जिन्हों सारियां नू इमामां नू पुछ लिया, इमाम अबू हनीफा दे मनन वाले भी पूछ लिया, इमाम शाफी दे मनन वाले भी पूछ लिया, इमाम अहमद बिन हंबल दे मनन वाले भी पूछ लिया, इमाम शाफी इमाम मालिक सारे दे तुर गए, असी खलोते हैं, कोई सानू भी पूछेगा कि नहीं? असी खलोते हैं मिसाल दे तौर पर तुर गए, हालां एडी छेती होना जाना जुना कोई नहीं, क्योंकि सब तो पहले वारी अल्लाह दे नबी दी, सब तो पहले वारी अल्लाह दे नबी दी। ते अल्लाह दे नबी ने सब तो पहले किना पूछना, किना पूछना? सहाबियां नू। किना पूछना? सहाबियां नू। ते सहाबियां दे पिछे ही भाबियां होना, सहाबियां दे पिछे ही भाबियां जिन्ना होना वो ते बोलो, सहाबियां दे पिछे ही भाबियां ने होना, क्योंकि सानू अल्लाह दे नबी ते अल्लाह दे नबी दे सहाबा तो अलावा कोई होर पासा चंगा लगदा? किसी होर पासे असी जांदे? और जाइए क्यों? अल्लाह ताला ने ऐसी को हसी बनाई जिदे कोल एडा सोहना नबी होए, एडा आला नबी होए, एडे आला अखलाक वाला, एडी आली जुबान वाला, एडे आला मयार वाला नबी ते नबी दी बात होए, उन्होंने किसी होर पासे जान दी लोड़, किसी होर दा दरवाज़ा खड़कान दी लोड़। तवज्जो तुहाडी हट गई है, तवज्जो करा के फिर मैं अगली गल करके मुका दिया। तवज्जो फरमाया जे जरा ऐ तुसी इधर उधर जो वेंदे हो ना, फिर मेरा भी दिल करता गल इधर उधर लाई आ, तो जो तुहाडा ध्यान मेरे वाल हुंदा फिर मैं अपनी गल ते आ जान। एडा सोना ते एडा आला नबी, कई बंदे बैठे होंगे कहते मौलवी गल्लां बड़ियां कि शेर कोई नहीं सुनाए, इस वास्ते मैं आख्या चलो एक भी सुना दईए। कई बंदे इस ज़ौक वाले भी होंगे ने, एवं ठरे ना बैठे, मैं तुहाडा ज़ौक पूरा करके इस रवायत को खत्म करके तो मैं तुहाडे कोल इजाज़त चाहांगा। तवज्जो करे जे माज़ाती तुहूरो वमा तईना बिमिस्लिही, मैं गल कर रहा कि जिदे कोल एडा सोना पैगंबर होए, एडा बाअखलाक पैगंबर होए, जिदे कोल इन्नी सोहनी जुबान वाला, इन्नी सोहनी सीरत वाला, इन्ने सोहने किरदार वाला, इन्ने सोहने मुकाम वाला नबी मौजूद है, नबी दी बात मौजूद है, नबी दी शरीयत है, नबी दी तलीम मौजूद है, उन्होंने किसी होर पासे जान दी लोड़
مادت الدہور وما اتینا بمثلہی ولقد اطاف جزنا نظرائی مدتاں گزر گئیاں زمانے بیت گئے آپ جیسا کوئی نہیں آیا اور جدو آپ آگے پھر آپ جیسا کوئی آ سکدا گج کے بولیا جی آپ جیسا کوئی آئے گا کوئی آیا تے میں محبت نہ کیا نا آگے آسو نہ کملی دی چم مار کے چیتیاں راما بڑے ویخ دے رہ گئے نہیں بولے محبت نال سونے پیغمبر دی گل ہوندی ہے پئی تے جڑا امتی ہے جڑا غلام ہے انہوں تڑپ جانا چاہیے ہے آگے آسو نہ کملی دی چم مار کے جدیاں راما بڑے ویخ دے رہ گئے آگو دی چکے حلیمہ نے سرکار نو نازم والے کھڑے ویخ دے رہ گئے آگے آسو نہ کملی دی چم مار کے جدیاں راما بڑے ویخ دے رہ گئے نہ مکڑے دا دل ویخ دے او میرے اللہ تے بندیاں دا دل ویخ دے نہ مکڑے دا دل ویخ دے او میرے اللہ تے بندیاں دا دل ویخ دے اکو جیانو بھی گل لا وے میرا نبی کالیانو بھی گل لا وے ساڈا نبی حسن والے کھڑے ویخ دے رہ گئے آگے آسو نہ کملی دی چم مار کے جدیاں راما بڑے ویخ دے رہ گئے رات معراج دی اسونک سا گیا رات معراج دی اسونک سا گیا انہوں مسلط کیتا سی رب نے کھڑا آج امامت کرائے گا میرا نبی آج امامت کرائے گا ساڈا نبی انبیاء سارے کھڑے ویخ دے رہ گئے آگے آسو نہ کملی دی چم مار کے جدیاں راما بڑے ویخ دے رہ گئے خوش بخت سی کلی ابو ایوب دی جتھے ٹھہری جا ڈاچی میرے محبوب دی خوش خوش بخت سی کلی ابو ایوب دی جتھے ٹھہری جا ڈاچی میرے محبوب دی نیویاں دا پرونا اے میرا نبی ماڑیاں دا پرونا اے ساڈا نبی کوٹھیاں والے چڑے ویخ دے رہ گئے آگے آسو نہ کملی دی چم مار کے جدیاں راما بڑے ویخ دے رہ گئے آخری
जुमला ओ दा बचपन सुना ते जवानी सुनी ओ दी गुरबत सुनी ते सुल्तानी सुनी ओ दा बचपन सुना ते जवानी सुनी ओ दी गुरबत सुनी ते सुल्तानी सुनी सच्चे उम्मती बख्शाए और सच्चे उम्मती बख्शाए गा मेरा नबी और सच्चे उम्मती बख्शाए गा साडा नबी झूठे आशक खड़े वेख दे रह गए अल्लाह दे नबी दा सहाबी आंदा इंज नहीं हुंदा कि अल्लाह दे नबी नाल भी प्यार करिए ते तेरे नाल भी करिए जेड़ा नबी दा गुस्ताख है उहदे नाल साडा प्यार हो सकदा जेड़ा रस्ता पैगंबर दी हदीस दी मुखालफत करदा होए असी उहदे ते चल सकदे सुनिया जे जरा ये गल कीती हज़रत उमैर ने ते चाचा कहंदा फकुल माशेत जा जिन्हों कहने कह लै वजह की है आंदा अंता तिफलुन गिर्रुन ला युसद्दिकु कन्नास फकुल माशेत तेरी ते उम्र ही छोटी जही है तेनू गल करन दा पता जेड़े बंदे कहंदे ना सानू मंगना नहीं आउंदा उन्होंने गल समझान लगा जिन्होंने मंगना नहीं आउंदा ते इस गल्ले फस जाते ने फिर ऐसे फसते ने निकलना नहीं आउंदा फिर दे के फिर मौलवी साहब कुछ करो मैं तो फस ही गया इन्ने दे बैठा फिर आंदे होर लैके आओ इन्ने दे बैठा फिर होर लैके आओ हज़रत उमैर बिन साद रज़ी अल्लाह ताला चाचा आंदा उम्र छोटी जही है तेरी गल तू तो नादान बच्चा है तेरी गल कौन सुनेगा ते कौन इसकी तस्दीक करेगा जा जिन्हों कहना जो मर्जी कह लै हज़रत उमैर बिन साद नबी अलैहिस्सलाम दे कोल आए आके कहते हैं या रसूल अल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम अल जल्लास इब्न सवीद खान अल्लाह व रसूला वहुवा अम्मीउन कद तबर्रातु इलैका कद तबर्रातु इलल्लाह सुम्मा इलै सुम्मा अलैका सोनिया मेरा चाचा जल्लास तुहाडा खान जे अल्लाह दा खान जे है मेरा चाचा लेकिन मैं ओहदे कोलों बरी हाँ तुहाडे मामले च भी ते अल्लाह दे मामले तुहाडी अदालत च भी ते अल्लाह दी अदालत च भी नबी सलाम फरमाते ने माजा काला की होया की आखिया उन्हें केड़ी खयानत की है ते कहंदा सोनिया मैं उन्होंने जाके तुहाडे बारे अंदर गल सुनाई ते उन्हें अगो अल्फाज कहे ने वल्लाहि लौ काना मुहम्मदुन सादिका लनाहनु शर्रु मिनल हमीर नबी सल्लल्लाहु सलाम ने गल सुनी फरमाया सहाबा नु बुलाया सहाबा नु बुला के पूछया ए उमैर की आंदा जरा गल सुनो ना सहाबा इकराम रिजवानुल्लाह अलैहि मजमईन ने गल सुनी है ते सहाबा इकराम ने जवाब की दिता जेड़ी गल चाचे ने की है नबी सल्लल्लाहु सलाम दे कोई सहाबा ने बात की है कहने लगे सोनिया ला तो सद्दिक हो क्यों फाहुवा ला यई मा यकूल एदी गल दी तस्दीक ना कर तवज्जो मेरे वाल फरमाओ उधर एदी गल दी तस्दीक ना करया जे एदी गल दी मैं भी हदीस मुकम्मल ही कर रहा बस छेती छेती इस तुहानू समझ लग ही गई होनी की हुंदा है एदी गल दी तस्दीक ना करया जे गल कित्थे आके केड़ी गल होई नबी सल्लल्लाहु सलाम दे सहाबी ये कहंदे ने सोनिया ला तो सद्दिक हो फाहुवा ला यई मा यकूल एदी गल दी तस्दीक ना करियो इनू तो यह भी नहीं पता ये गल की पिया करदा है जेड़े कहंदे सानू मंगना नहीं आउंदा नबी दे सहाबी कह रहे ने इनू पता नहीं जे कि गल की पिया करदा चाचे भी आखिया तेरी गल दी तस्दीक कोई नहीं करनी किसे तू ते नादान बच्चा है ते आंदे ने वल जल्लास इब्न सवीद युसल्ली माना वहुवा शैखुन कबीरुन वो जिदे बारे गल करदा पिया वो साडे नाल नमाज़ां भी पढ़न वाला है ते नाले बुजुर्ग बंदा भी जे ऐ नादान बच्चा इहदी गल दी तस्दीक ना करया जे ते नबी सल्लल्लाहु सलाम फरमांदे ने उमैर पुत्र तेनू भुलेखा लग गया गलती लग गई है इंज दियां गल्लां नहीं करी दियां चल जान दे जो गल होई सो होई मुख्तसर नबी सल्लल्लाहु सलाम ने हज़रत उमैर दी गल दी तस्दीक नहीं की थी ये सहाबा इकराम ने गवाही दी नादान है चाचे गवाही दी नादान है सुनिया जे जरा तवज्जो दे नाल ते हज़रत उमैर बिन साद मस्जिद नबी चो निकलते ने पे ते निकलदियां ना इस तरह करके अपने रब दे सामने गल की थी उस दर ते जेड़ा नादाना दी भी गल नूं समझदा आंदे ने या अल्लाह अल्लाहुम्मा इन कुंतु सादिकन फसद्दिकनी व इन कुंतु काज़िबन फकज़्ज़िबनी मेरी गल दा जेड़ी
پوری تقریر دی جڑی گل میں سمجھان لگا وہ گل ذرا گل ضائع نہ کریا جے، میں گل مکان لگا توجہ کریا جے، کالے نہ پہ جے۔ آخری لفظ نے، آخری نکتہ ہے، اللہم ان کنت صادقا فصدقنی و ان کنت کاذبا فکذبنی۔ اللہ تیرے پیغمبر دے صحابہ بھی آکھیا میں نادان ہاں، میرے چاچے بھی آکھیا میں نادان ہاں، لیکن یا اللہ تو تے جاننا ہے، اگر میں سچا ہاں تے میری تصدیق کر دئی، اگر میں جھوٹا تے مینوں جھوٹا ہی رہن دے۔ تے آسمان والے رب نے فرمایا جنوں کوئی نہ سمجھے کون سمجھدا ہے؟ آسمان تو قرآن آ گیا، پھر فرمایا یحلفون باللہ ما قالوا وَلَقَدْ قَالُوا کلمۃ الکفر وَکَفَرُوا بَعْدَ اسلامہ۔ قرآن نے آ کے تصدیق کی تھی، سونیا تہاڈا نادان جدے بارے تہاڈے صحابہ گواہی دیتی تے دے چاچے نے آکھیا نادان ہے، میں رب دی گواہی دینا پیا او نادان نہیں جے، باشعور ہے، او دی گل سچی ہے تے او دے چاچے کولوں غلطی ہوئی۔ نادان بچیاں دی رب سندا ہے تے تو ایویں آندا پھرنا میری رب نہیں سندا۔ نہ ایسے بول بولیا کر، نہ اپنے ایمان دا بیڑا غرق کریا کر۔ اللہ کو دعا ہے اللہ تعالیٰ جو سنیا جو سنایا صحیح معنی دے اندر او دے تے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ جنہ دوستاں نے مینوں وقت دیتا، اگر کوئی چند منٹ اگے ہو گئے تے یہ بھی میری زیادتی ہے، میں مجمع عام دے اندر زیادتی کی تھی، مجمع عام دے اندر انہاں کولوں معذرت خواہاں، تہاڈا وقت میں زیادہ لیا، اللہ دی رضا واسطے مینوں معاف کر دیا جے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔